السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، سکیرے دا دوسرا پارٹ، اور جیسے کہ ہر ویڈیو ریپیٹ کرنا کہ جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، اوہ میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو جنہوں مل گیا۔ تے نویں سٹوڈنٹ واسطے وی جدوں تسی سٹارٹ کردے او، پہلے 2 دن، 4 دن یا ہفتہ یا 10 دن کر لو میکسیمم، سمجھ نہیں آندی۔ اوہدی وجہ کہ اک سانوں لفظاں دے مطلب دا نہیں پتہ ہوندا، دوسرا ایپلیکیشن استعمال کرنے دا نہیں پتہ ہوندا، طریقہ کار دا نہیں پتہ ہوندا وی کس طرح اساں تیاری کرنی اے، کس طرح پڑھنا اے، ٹھیک اے۔ ایہہ وجہ نیں۔ تے ایہہ ساریاں نال ہوندا اے۔ کسے نوں 2 دناں سمجھ آنی شروع ہو جاندی، کسے نوں پہلے دن وی سمجھ آنی شروع ہو جاندی، کسے نوں ہفتہ 10 دن لگ جاندے نیں، ٹھیک اے۔ ایہہ نارمل چیز اے، ایہہ ساریاں نال ہوندا اے، کوئی تسی پہلے نہیں اور نہ ہی آخری ہو، ٹھیک اے۔ تے آرگومنٹ ہی کریا کرو۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے، فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن گوگل توں پڑھ سکدے ہو، یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ تے ایہہ گلاں بار بار ریپیٹ میں کرنا ہر ویڈیو وچ، دو تن گلاں ہی نیں تے جیہڑیاں ہر ویڈیو ریپیٹ ہوندیاں نیں۔ اوہدی وجہ کیونکہ ایہہ بیسک چیزاں نیں جنہاں تے تساں دھیان کرنا اے سٹارٹنگ دے وچ۔ زیادہ سوچنے دی ضرورت نہیں، بس انہاں دو تناں چیزاں تے غور کرو۔ فیر جیسے جیسے تہانوں چیزاں دا پتہ لگ جائے گا، فیر تسی اپنے آپ تہانوں سمجھ لگ جائے گی میں تیاری کس طرح کرنی اے، ٹھیک اے۔ تے چلو جی، 16 نمبر سوال ویکھنے آں۔ Le luci rosse accese، کہندا لال لائٹاں آن نیں، lampeggianti، جیہڑیاں بلدیاں بلدیاں in figura، تصویر دے وچ۔ Obbligano ad arrestarsi، کہندا رکنی، ایہہ لاگو کردیاں نیں کہ تساں رکنا اے۔ Ad un passaggio a livello ferroviario، train دے پھاٹک تے، senza barriere، جیہڑا بنا بیریئر توں ہوندا اے، ویرو۔ 17 نمبر، diritto di precedenza آ گیا۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، comporta، کہندا اس نشان دے نال ایہہ چیز شامل اے، la presenza sulle strade، کہ انہاں سڑکاں دے اُتے موجود ہووے دا، che si incrociano، جیہڑیاں سڑکاں ملدیاں نیں پئیاں، کہندا انہاں سڑکاں دے اُتے موجود ہووے دا، del segnale da precedenza، da precedenza والا نشان، o stop یا سٹاپ دا نشان۔ ویرو جی، کیونکہ ایہہ نشان مین سڑک اُتے لگیا جیہدے اُتے اسی چلنے آں پئے۔ تے ایہہ سانوں دس رہیا وی ساڈی پہل اے۔ تے جیہڑیاں سڑکاں ہن سینٹر، سوری، سائیڈ توں انٹر ہون دیاں وچ، انہاں دے اُتے یا da precedenza والا نشان ہووے دا تے یا سٹاپ دا نشان ہووے دا، کیونکہ انہاں سانوں پہل دینی اے، ٹھیک اے۔ 18 نمبر جی، delineatori آ گئیاں نیں۔ I delineatori raffigurati، جیہڑے delineatori دکھائیاں گئیاں نیں، vengono posti، کہندے لگیاں ہوندیاں نیں، a distanza di almeno 100 metri، گھٹو گھٹ 100 میٹر دے فاصلے تے، uno dall'altro، اک دوسرے توں۔ Falso جی۔ 19 نمبر، in un secondo، کہندا 1 سیکنڈ دے وچ، si percorrono circa metri 10، تقریباً تسی 10 میٹر چلو گے، se si viaggia a 100 chilometri all'ora، اگر تسی 100 دی سپیڈ تے چل رہے ہو۔ Falso۔ ایہدا طریقہ کار میں دسیا اے کس طرح تساں چیک کرنا اے۔ 20 number, il conducente che intende sorpassare، کہندا اے اوہ ڈرائیور جیہڑا اوورٹیک کرنا چاہندا اے، deve accertarsi، اوہ پہلاں یقین کر لے، پک کر لے، che il conducente che lo segue، بئی جیہڑا ڈرائیور ساڈے پچھے وے، sulla stessa carreggiata، اوسے ہی کریجاتا اُتے جیہدے اُتے اسی آں، non abbia iniziato il sorpasso، وی اوہنے اوورٹیک شروع تے نہیں کر دتا، کہندے اس چیز نوں چیک کر لو، vero۔ Accertarsi آ گیا جی، sempre vero تے تن falso نیں۔ 21 number, si devono usare gli indicatori di direzione، کہندا لازمی ڈائریکشن والے اشارے استعمال کرنے جے، prima di ogni cambio di corsia، ہر corsia change کرنے توں پہلاں، quando si viaggia، جدوں چلدے ہو پئے، su strada suddivisa in corsie، اوہ سڑک دے اُتے جیہڑی ڈیوائیڈ ہے کورسیاں دے وچ، vero۔ 22 number, idoneità alla guida، کہندا صحیح ڈرائیونگ دے لئی، può essere compromessa، کہندا کمپرومائز ہو سکدا ہے، se si fa uso di bevande alcoliche، جے تسی الکوحل استعمال کردے ہو، vero، کیونکہ اگر الکوحل استعمال کر کے تساں گڈی جیہڑی ہے چلائی ہے، ڈرائیونگ کیتی ہے، تے فیر ایہہ کمپرومائز ہی ہووے دا، مطلب تساں اک قسم دا سمجھوتہ کیتا، ایہہ کم تہانوں نہیں سی کرنا چاہیدا۔ 23 number, la pressione di gonfiaggio troppo bassa degli pneumatici، کہندا جیہڑا ٹائراں نوں پھلانے والا پریشر اگر اوہ troppo bassa ہے، مطلب جیہڑی ٹائراں وچ ہوا وے اگر اوہ زیادہ گھٹ ہے، ne provoca anomalo consumo، فیر کہندا ایہہ وجہ بنے دی کہ ٹائر جیہڑے نیں غلط گھسن دے، della parte centrale، centre دے وچوں، e dei bordi، تے کناریاں دے وچوں۔ Falso جی۔ کیونکہ اگر ٹائراں دے وچ ہوا گھٹ ہووے تے فیر اوہ سینٹر وچوں نہیں گھسدے، اوہ گھسدے نیں کناریاں توں، کیونکہ ٹائر جیہڑا زیادہ سڑک دے نال لگ جاندا ہے، سینٹر والے حصے تے اتنا زور نہیں پیندا، فیر اوہ کناریاں تے زیادہ زور پیندا ہے۔ 26 نمبر۔ اچھا جی، ایہہ وی pannello جیہڑی ہے importante وے، ایگزام وچ کافی دفعہ آندی ہے، تے اس واسطے ایہدے وچ جنے پیج نیں اپنے کلیئر کر لینے نیں۔ Il segnale raffigurato preannuncia، نشان جیہڑا دس رہیا ہے کہ non si ha diritto di precedenza، وی تہاڈی پہل کوئی نہیں سی دیا، nella confluenza، اس کانفلوئنسا دے وچ۔ فالسو جی، اتھے ساڈی پہل ہے، کیونکہ ایہہ نشان مین سڑک اتے لگیا ہوندا ہے اور ایہہ اسی مین سڑک اتے ہی ہاں۔ اچھا، جیہڑا وی نشان آوندا ہے نا، سمجھو اسی اوہ سڑک دے اتے ہی ہاں، ٹھیک ہے۔ تے کانفلوئنسا آ گیا جی sempre فالسو، تے دو ویرو نیں، دوویں ہی لاتو نال آؤندے نیں، ٹھیک ہے جی۔ 5 نمبر، il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، è abbinato alle strisce di attraversamento ciclabile، کہندا لگیا ہوندا ہے، جیہڑی سائیکل دی کراسنگ ہے اوہدے تے لگیا ہوندا ہے، ویرو۔ 26 number, la distanza di sicurezza حفاظتی فاصلہ va rispettata، کہندا ایہدی رسپیکٹ کرنی ہے، per non tamponare il veicolo che ci precede، اس گڈی دے نال نہ ٹکرانے دے واسطے جیہڑی ساڈے اگے پچھے چلدی ہے، کہندا اس واسطے ایہدی رسپیکٹ کرنی ہے، ویرو۔ کیونکہ distanza di sicurezza اسے واسطے رکھی دا وی جیہڑی اگے گڈی چلدی پئی اوہدے نال ساڈی ٹکر نہ لگ جاوے۔ تے باقی تصویر ویکھ لو 27 نمبر سوال دی۔ Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio in figura، جیہڑا چوک تصویر دکھایا گیا ایہدے وچ، il veicolo H، کہندا جیہڑی ایچ گڈی ہے، deve attendere، ایہہ انتظار کرے، il transito del veicolo F، F گڈی دے چلنے دا۔ اچھا جی، انہاں فالسو کیتے آ، تے تصویر تساں خود چیک کر لینی ہے۔ 28 نمبر، nei caravan، کہندا ہے کاروان دے وچ، per ridurre il rischio di ribaltamento in curva، جیہڑا کاروان موڑ دے وچ الٹ جاندا ہے، کہندا ہے اس رسک نوں گھٹانے دے واسطے occorre، ضروری ہے، sistemare il carico، وی تسی سامان رکھو، degli oggetti pesanti، جیہڑیاں بھاریاں چیزاں نیں اوہ رکھو، in modo، اس طریقے نال، da mantenere il baricentro، وی برابر کر کے رکھو، il più basso possibile، تے جتنا ہو سکدا ہے انہاں نوں نیویاں کر کے رکھو۔ ویرو جی، کیونکہ سامان جتنا تسی اچا لے کے جاؤ گے گڈی وچ، اوہ موڑ دے وچ گڈی الٹنے دے زیادہ چانس ہوندے نیں۔ اس واسطے کہہ رہیا کہ تسی برابر وزن کر کے رکھو، مطلب سجی سائیڈ تے وی، کھبی سائیڈ تے وی، تے جنا ہو سکدا ہے سامان نیواں کر کے رکھو۔ 29 نمبر، le rotaie del tram، جیہڑیاں ٹرام دیاں پٹڑیاں نیں، sono particolarmente pericolose، کہندے خاص طور تے خطرناک ہوندیاں نیں، per la circolazione dei veicoli a due ruote، دو ٹائراں والی گڈی واسطے کہندے خطرناک ہوندیاں نیں۔ Quando il fondo stradale è bagnato، جدوں سڑک گلی ہے۔ ویرو جی، اگر گلی ہے سڑک تے فیر ایہہ لوہے دیاں چیزاں جیہڑیاں ہوندیاں نیں سڑک دے اتے، ایہہ خطرناک ہوندیاں نیں۔ Bagnato آیا جی sempre vero تے اک فالسو ہوندا ہے۔ Particolarmente sempre vero، چار فالسو نیں۔ ٹھیک ہے۔ 30 نمبر، è vietato parcheggiare، کہندا پارکنگ لانا منع ہے، nelle zone residenziali، جیہڑے رہائشی زونے نیں، رہائشی ایریے نیں، کہندا اوہدے وچ پارکنگ لانا منع ہے، فالسو جی۔